لو بھئی ناظرین، جانی صاحب کو آ گئے گفٹ، اور وہ بھی دبئی آ کے۔ پاکستان میں ان کو کبھی گفٹ نہیں ملا، اتھے آندے ای گفٹاں ملن گیاں، لیکن جب سے گفٹ ملا ہے، غائب ہی ہو گئے ہیں، پتہ نہیں کدھر ہیں۔ دیکھتے ہیں کتھے گئے، میں فون شون کرنا انہاں نوں کتھے۔ اک منٹ کھلوو ذرا۔ اچھا، مزے کی بات یہ ہے کہ گفٹ میں ان کو ملا ہے کیمرہ، اور وہ بھی ہائی فائی کیمرہ۔ اور موت ہوئی ہوئی ہے ان کی، کسی کو ٹچ نہیں کرنے دے رہے۔ اور آج تو میں نے لینے ہیں بدلے، جنیاں جگتاں ماریاں نیں نا، اج ریٹرن جانیاں نیں۔ تے میں انہاں دا ڈبہ وی کھولنا اے تے کیمرہ وی کھولنا اے تے میں کھولنا اے۔ ایہہ ہن دیکھنا تسی کیویں موت ہوندی اوہدی، ذرا ویکھو ذرا۔ ایہہ لو ناظرین، آ گئے جی۔ اوئے لٹیا ای پہلاں، لٹ اک واری ہور نی۔ آ گئے جی ناظرین۔ اوئے تکڑا میں تکڑا، میں تکڑا اے چور نی۔ گفٹاں جی مبارک ہو جی۔ توں مل جاویں، مل جاوے چین، تے چندرا شراب چھڈ دے۔ واہ جی، مبارک ہے جی، مبارک۔ دا پالا کیمرہ آ گیا۔ یار مبارک ہو بھائی، اتنا پروفیشنل کیمرہ تے ایڈا مہنگا کیمرہ تہانوں کنے دتا؟ بھائی، بہت دنیا پیار کرنے والی ہے اپن کو۔ نہیں یار۔ یس، یس۔ پاکستان رہ کے نا تہانوں وڈے توں وڈا وی گفٹ کی ملی اے؟ پیپسی دی بوتل۔ اتھے تسی کیمرے گفٹ لئی جا رہے ہو۔ آج اپن بالکل کامیڈی کے موڈ میں نہیں ہے، بھیڑو۔ چیک کر۔ شامو جی۔ چیک کر۔ ارے واہ یار واہ بھائی، تو بہت ہیوی لگتا ہے۔ اور کدھر اتنی دور سے آیا ہے؟ اوہو، کیا گفٹ ہے بابا۔ بھائی، آج اس کی کریں گے ہم ان باکسنگ۔ ہیں؟ ٹھیک ہے، ان باکسنگ مطلب کہ اوہنوں کھولاں گے نا بھائی، یوٹیوب دے اتے کھولدے نا ویوز۔ میں اوہنوں آپے ای گھر جا کے، پاکستان جا گھر، اوئے میرے مالک، اودھروں آ گئے، اودھر دی سوچ نہیں چھڈ گئے۔ ایدھر کھولو گے تے ویوز آن گے، لوکی ویکھن گے۔ ایسے وڈے وڈے کیمرے کوئی نہیں کھولدا یوٹیوب دے اتے، سارے کول چھوٹے چھوٹے کیمرے نیں، ایڈے ایڈے کیمرے نیں۔ میں اوتھے کھول کے ویڈیو بنا لاں گا۔ نہیں نہیں، ایتھے کھولاں گے اسی۔ تسی، ناظرین، ہم کریں گے اس کی ان باکسنگ۔ اور first camera in the world of the history, in the communication of the west of the life. یہ پہلا کیمرہ ہے جیہڑا جانی بھائی نوں کسے نے دتا اے۔ اج تک صرف ایہناں نوں لارے ملے نیں، لیکن اج کیمرے تے جانی بھائی۔ یار، ایہہ میں اوتھے جا کے کھول لاں گا۔ یار، ایتھے ہی کھولاں گے، کی ہو گیا تہانوں یار؟ ایتھے میں کھول کے مڑ کے کتھے پیک کردا پھراں گا، فیر لے کے جاواں گا، کھولیں گا، فیر توں وچوں کیمرہ وی کڈھیں گا۔ نہیں، میں کیمرہ کڈھاں گے، دکھاواں گے ناظرین۔ اوہ میں اوتھے جا کے دکھا لاں گا۔ ایتھے دکھاؤ، ناظرین، ہم اوپننگ کرنے جا رہے ہیں اس کو۔ بھائی، میں ادھر، میری بات، یار گبرو۔ کھلو جاؤ نا، اوپننگ کرنے ہیں۔ یار، اک چھری لیا، چھری۔ چھری کی کرنی اے؟ چھری دا اوپن نہیں کرنا۔ بھائی، کی ہو گیا؟ تہاڈی تے جان نکلی جا رہی ہے کیمرے پچھے۔ اس کو ہم یہاں سے چھری سے کاٹیں گے۔ تے جے چھری اندر اوہدے کتے وج گئی تے فیر؟ نہیں وجتی، اس کے اندر پیکنگ ہے ساری فل۔ اس کو یہاں سے کاٹیں گے۔ یار، ایہنوں میں گھر جا کے یار، کی گھر جا کے؟ توں پاگل اے، آرام نال پھڑ۔ آرام نال پھڑے، میں کجھ نہیں ہوندا۔ ایہہ لو۔ ابے، تو کس طرح اس کو کر رہا ہے تو ایسے؟ یار، میں آرام سے رکھ رہا ہوں، ایہہ لو۔ گبرو، میں اچھا، اچھا۔ یہ میری بات۔ اچھا، اچھا، میں کھول رہے ہیں۔ چھری لاؤ یار۔ ہاں، لیاؤ ایہنوں۔ بہت اچھے۔ او پھٹے منہ، چھری دیکھ۔ ان باکسنگ نہیں کرنی؟ بیٹا، کیا مجھ کھولنی ہے؟ نہیں نہیں، ان باکسنگ۔ نہیں، کی کھولنا توں؟ کنٹینر کھولنا؟ ارے، اس کی اس سے پتلی۔ ابے نہیں، وہ معصوم کیمرہ، وہ تو ظالم انسان، اللہ معافی پائن، کوئی چھری چھوٹی، کوئی چھری، اللہ، کی کرنا ایہنوں؟ جہاز دی۔ اچھا، دیو ادھر دیو۔ اوئے! ارے، اک منٹ تے دیو۔ نو نہ چپو۔ یار، دیکھ، یار، عجیب۔ یار، تو عجیب آدمی، تجھے دبئی میں رہتے 14 سال ہو گئے، تجھے یہ نہیں پتا کیمرے پکڑتے کیسے ہیں؟ ارے، ٹھیک ہے۔ توں ایداں کرے، اللہ معافی دے، گلیاں محلیاں دی کوئی عورت کھوہندی کوئی چیز۔ یار، اچھا۔ ناخن کیوں مار رہا ہے اس کے اندر تو؟ اچھا، نہیں مارتا۔ اچھا، ان باکسنگ کیسے کروں گا؟ توں آرام پیار سے کھولنا۔ او، میرا سونا۔ آرام سے، ہاں۔ میرا سونا۔ سو گائز، ہم اس کو کھولنے جا رہے ہیں۔ چھری، چھری۔ اچھا، میں سلو سلو کر رہیا نا۔ ایہہ دیکھو، انج کر کے۔ اوئے! یار، ایہہ تے سدھا تھلے لینس چ وج جاندی ہوندی آ۔ نہیں نہیں، میں سلو کر رہیا، میں اکھاں نہیں نیں میریاں، میں دھیان نال کر سلو کر کے خراب نہیں ہوندا؟ نہیں، نہیں۔ لے، میں تینوں سلو سلو کر کے کر دیاں کچھ۔ لے، میں تینوں سلو، میں سلو کر رہیا۔ اچھا، چلو، چلو، میں کر میں سلو کر رہیا، سلو کر رہیا میں۔ نہیں، میں سلو کر رہیا۔ نہیں نہیں، اچھا، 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 اچھا۔ ایزی۔ میں آرام سے کھولتا ہوں اس کو، ہاتھ سے کھولتا ہوں۔ چھری سے۔ کیہڑا کیفے اے؟ کیفے چ ایڈی وڈی چھری ہوندی ای نہیں۔ بندے مارن والی۔ اوکے، ٹھیک ہے، ہم اس کو پیار سے کھولیں گے ناظرین۔ One of the most famous camera. یہ میرا خیال یہ وکھی بھرنے ہیں۔ ہاں۔ اس کو ایسے، یہ سیدھا ہے۔ اچھا، یہ سیدھا ہے۔ چلیں جی۔ اور نہیں کھلے گا گبرو یار، انیاں ٹیپاں نیں۔ ارے بھائی، کھلے گا نا کیا؟ ان باکسنگ کرنے میں بھی لوگوں کو پتہ چل رہا ہے ہم کتنے تو بے تو ان باکسنگ کرنا۔ لوگوں کو پتہ چلنا چاہیے ہم نہیں، تو ان باکسنگ کر، تو اٹھا اٹھا کے کیوں مار رہا ہے؟ یار، میرا مطلب ہے امیر فیل کراؤ لوگوں کو کہ ہمیں پرواہ نہیں ہے۔ امیر فیل، یہ ایسے ایسے کون لوگوں کو پتہ چلے ہمیں پرواہ نہیں ہے ایسے کیمرے۔ اوئے، لوگوں کو پتہ چلے، لوگوں کو پتہ چلے ہمیں پرواہ ہی نہیں ہے۔ اچھا، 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 اچھا۔ 13 پرو میکس کی بھی۔ اچھا، اچھا، اچھا۔ پتہ چلے لوگوں کو۔ نہیں، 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 اچھا، اچھا، نہیں، آرام سے۔ سیدھا کر اس کو۔ So guys, پیار کرو، سوری کر اس سے۔ I am sorry. Sorry کر۔ ہاں، میں سوری، معاف کر دو مجھے۔ ہاں، یہ لے۔ So let's open the This thing. اس کو ہم اوپن کرنے جا رہے ہیں۔ بہت ہی اچھا کیمرا ہے۔ میں اس کو آرام سے، آرام سے، آرام سے۔ گبرو، خدا نہیں لگے گا۔ گبرو، ایک جھریٹ بھی آئی نا۔ نہیں، نہیں آتی۔ اوکے جی، یہاں سے ہو گیا، اوکے۔ اس کو ہم یہاں سے کریں گے ایسے اور ہم اس کو اوپن کر، اچھا، اچھا۔ نہیں، نہیں، سلو، سلو، سلو۔ یار گبرو، چیزاں نہ کر، خدا دی قسم، میں تے میرا ڈرامہ، میرا اچھا، اچھا۔ یار، میں بڑی مشکل، یہ میرا بڑا پیار ہے اس سے۔ اچھا جی، بہت ناظرین، بہت اچھا کیمرہ ہے۔ میں اللہ دی قسم، اوہ گڈی اوہدی پیلی جیہی کھلاری نا تھلے، میں جھریٹاں مار کے نا اوہدے اتے، خدا دی قسم، اوہدے میں پچھے سوہنا رام جانے لکھ دینا ایہدا ناں۔ بہت ہی اچھا، one of the most expensive camera ہم آپ کو دکھانے جا رہے ہیں اوپننگ کرنے کے لیے۔ اور اس کیمرے کی سب سے بڑی خاصیت جو ہے وہ میں آپ کو دکھا، اچھا سوری، وہ ہو گیا میرے سے۔ اور ناظرین، آپ لوگ ریڈی ہیں؟ آپ ریڈی ہیں؟ سو گائز، ہم لوگ کر رہے ہیں۔ کتنی دیر لگی تجھے یہ بال بناتے؟ ایک منٹ ٹھہر جا، یہ بال سنوارتے کتنی دیر لگی ہے؟ مجھے 15 منٹ۔ اور 15 سیکنڈ میں میں تیرا کیا حال کروں گا، میں تجھے بتا رہا ہوں۔ اچھا، اچھا۔ یار، ایک کیمرہ میں کڈھ لینا۔ اچھا۔ تینوں اگ لگی نا، آج ان باکسنگ کر لو ناظرین، ان باکسنگ دیکھ لو۔ ایہدا بیڑا غرق، ان باکسنگ دیکھ لو تسی۔ آ لو، ان باکسنگ دیکھ لو۔ آ لو، دکھا لا، دکھا لا۔ کی آٹا کڈھن لگا اندروں؟ راشن آیا شہباز شریف ولوں؟ ہاں جی، شاٹ آئے گا نا۔ بیٹا، کیمرہ ہے، تجھے عقل نہیں ہے؟ اچھا، ٹھیک ہے، سلو۔ گاڑی، اچھا، اپنی یار، غریباں اپنی گڈی، خدا دی قسم ہے، اپنی گڈی تیز ہوا چلدی ہووے، باہر نہیں کڈھدا کہ تیلا نہ وج جائے ہوا دے نال اوہدے۔ اگلے کہ بھی بھائی رقمے ہیں۔ اچھا، ٹھیک ہے جی۔ پتہ نہیں کس چاہت سے اگلے نے بھیجا ہے۔ One of the most expensive camera جو ہم کھولنے جا رہے ہیں جانی بھائی کا۔ بیڑا غرق کرتا اوہدا۔ سلو، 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 سلو۔ گبرو، میری گل سن لا۔ ایہہ کنی پیکنگ آ نے ایہدے وچ؟ یار، یہ یو کے سے آیا نا۔ ہاں، اوکے۔ رستے میں بارش بھی ہو سکتی ہے۔ ہاں۔ ادھر پھڑو، کھچو، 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 کھچو نا۔ اے لو جی، کھل گیا جی۔ ایہہ کیا میرے واسطے اوہدے وچوں؟ یہ گفٹ میرے لیے ہے۔ اچھا ناظرین، مزے دی گل، ناظرین، مزے دی گل تے ویکھو۔ یار، ایہنے، خدا دی قسم ہے، توں میرے کول منگنا جان لگے۔ ناظرین، ایہہ میں تہانوں دس نہیں سکدا۔ چاکلیٹ ہے۔ ہاں، چاکلیٹ ہے، چاکلیٹ ہے۔ یہ چاکلیٹ ہے، ایہہ مینوں چاہیدی نہیں تے میں دس داں گا۔ اک چاکلیٹ مینوں دینی ہے، ٹھیک ہے؟ اوکے، اچھے ناظرین، ہم آگے ان باکسنگ کرتے ہیں۔ Oh my God! So guys, get ready. یہ میرا یار ہے یو کے میں، رضا، میرا بھائی، رضا بھائی، thank you so much. میرا جگر، میرا یار۔ اس نے مجھے گفٹ کیا ہے۔ یس، A7۔ A7 4۔ 4، one of the latest Sony کا جو ہے A7 4۔ Oh my God. Oh my God, بس۔ او بس نہیں یار، ایسے نہیں ہوتا، اس کو یہاں رکھیں گے آرام سے، اس کو پورا اوپن کریں گے۔ ابھی ہو تو گیا نا۔ نہیں، نہیں، اس کو دکھائیں گے، ڈبے میں اس نے کہا کچھ بھی نہ ہو، فیر لوکی کہن ڈبے چ گاجراں بھریاں نیں۔ کھولو ایہنوں۔ Guys, have a look. ہتھ پچھے کر۔ ایہدے نال کر لا۔ اچھا، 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 اچھا۔ ایہہ اندر مار دے۔ تیرا ریشہ تھلے ڈگے۔ لو جی گائز، ہم کھولنے جا رہے ہیں ابھی اس کو، ان باکس کرنے جا رہے ہیں۔ او یار، میں کر نہیں رہا، توں پچھے رکھ نا۔ کھولن دے تے میں کر نہیں رہیا۔ کھولنے کے نا بولتے بھی ہوتے ہیں، او مائی گاڈ، انج لگے وڈا وڈا۔ یار، کی میرے مالک۔ یہ بکلیٹس ہیں گائز، اب میں آپ کو بتاتا جاتا ہوں۔ سونی کا A7 4 ہے یہ، which is the latest model in Sony. It's 4K HD and ادھا گھنٹہ تسی کتاباں ہی ویکھدے رہو۔ مینوں تاں لگدا کیمرے دی جگہ کتاباں بھیج تیاں نیں اوہنے۔ تے کیمرہ کتھے؟ کیمرہ ہنے نکل آوے۔ کہ لائبریری ابھی ٹائم لگے گا۔ لازم کیمرے دی لائبریری بھیجی، مینوں لگدا کہ وچوں صرف کتاباں نکل رہیاں نیں۔ کیمرہ کتھے؟ اوئے ناظرین، اک ہور چیز ملی ہے کجھ۔ ناظرین، پڑیاں۔ تے ایہہ کی منگا لیا تسی؟ ایہہ پڑیاں لاہور دیاں، اور بھرا۔ بھائی، کیبل ہے۔ اچھا، اچھا۔ تے میرا شروع توں ہن غلط دماغ بن گیا۔ او کیمرہ کدوں آنا اے؟ کیمرہ آ جاندا اے۔ ایڈی کتے تیری مہندی رکی اے فوٹو شوٹ توں۔ مینوں لگیا صرف ایکسیسریز بھیجی اے، کتاباں تے کیبلاں، تے اوہناں نے کہیا نال کیمرہ لا لئیں۔ یار، کیمرہ کدھر ہے؟ آ رہا ہے۔ اکدم کڈھ لواں کیمرہ، اوہدی قدر و قیمت ہی ختم کر لواں۔ اچھا، ٹھیک ہے۔ ایہہ شیشہ بڑا ہے، کیمرہ نہیں نکلن والا اج۔ ناظرین، یہ کیا ہے غریب لوگ، کیا ہے؟ بیلٹ۔ نہیں، بیلٹ ہے کیا بھلا بیلٹ؟ بیلٹ پہننے والا۔ نہیں بیٹا، پہننے والا۔ گارمنٹس والی دکان توں لیا میں؟ یہ کیمرے کا بیلٹ ہے، ادھر ڈال کے ایسے۔ ہاں، اوکے، وہ جو وزٹر گھومتے ہیں ڈال کے۔ او کیمرہ کتھے؟ ہیلو۔ ایہہ مینوں لگدا کسے حکیم نے بھیجیا، وچ پڑیاں ہی پڑیاں نیں۔ واؤ، یہ ہے کیا؟ چارجر، چارجر ہے۔ اچھا، چارجر ہے۔ چارجر ہے یہ۔ ناظرین، ابھی آپ سجاد جانی آفیشل پہ جو ویڈیو کا رزلٹ دیکھنے والے ہیں نا، فائنل، اور یہ اصل میں کسی اور وجہ سے منگوایا ہے، وہ بھی ہم بتائیں گے نہیں آپ کو، بتائیں گے کوئی 1، 2، 3 ماہ بعد۔ یہ ایک اوریجنل بیٹری ہے، یہاں سے بڑی مہنگی ملتی ہے، یہ آپ کو پتہ ہے؟ او کھول لوو مرو۔ کھول لواں، کھول لیا۔ یار کی تسی، اک کیمرہ نہیں ہو گیا، پتہ نہیں کوئی جہاز ہو گیا یار۔ فائنلی ہم آ چکے ہیں، میرے ہاتھ میں یہ کیمرہ آ گیا ناظرین۔ بہت دنوں سے، مہینوں سے مجھے اس کا ویٹ تھا۔ یو کے سے یہ میرا بھائی رضا، اس نے مجھے گفٹ کیا ہے اور وہ آ نہیں رہا تھا۔ پھر میں دبئی آیا تو میں نے سوچا۔ ناظرین، کیمرہ آ گیا، اوپن کرو۔ کڈھو، ایڈا ویٹ کیتا یار۔ کڈھو، کی کڈھو؟ کیمرہ۔ میرے ہاتھ گندے ہیں۔ مینوں دیو۔ گلوز ہیں، گلوز۔ ویسے تسی وی گندے ہو، تہانوں کیمرے دی ضرورت، مینوں دیو۔ آئے میرے مالک۔ اس کو ایسے کر کے رکھ ذرا۔ لے ناظرین، اوپن ہونے والا ہے سونی A7۔ Oh, clap, clap, yeah, here we go. Clap, clap. One of the most expensive camera, ایک بہت ہی پیارا کیمرہ، A7 IV۔ Sony A7 IV۔ یہ A7 III کے بعد آیا ہے۔ تے 3 کے بعد ہی آتا ہے، تو 2 کے بعد تھوڑی 4 آیا تھا۔ یہ A7 IV ہے، برانڈ نیو، بالکل بالکل نیا، اور اللہ عطائیوں کی پہنچ سے اسے دور رکھے۔ اور بس اتنا ہی ہے، زیادہ اس کو ہوا نہیں، اس کو زیادہ، یہ ابھی موسم، ویدر اتنا نہیں ہے کہ اس کو نکالا جائے۔ اس کو میں تب یوز کروں گا جب سردیاں اور گرمیاں کے مڈ میں ہوگا نا، تب اس میں صرف، باقی سارا 6 مہینے گرمیوں میں بھی یہ پیک رہے گا، سردیوں میں بھی یہ پیک رہے گا۔ ٹھیک ہے، ابھی اس کے آگے جو لگتا ہے وہ آپ کو دکھاتا ہوں۔ کیوں بولتی بند ہو گئی ویکھ کے؟ دتھاں پے گئیاں نا بیٹے، ایہہ ہوندا وڈے لوکاں دا کم۔ آئی فون 13 پرو میکس لے کے تے چوڑا ہویا پورے دبئی چ، ایویں۔ ساڈی آڈینس کھلوتی، کیہڑا تسی کبوتر کڈھ لینا وچوں؟ کھولو، سارے ویٹ کر رہے نیں، سارے کلے۔ Oh, yes. So guys, we got a lens and we got this A7 IV. اس کا جو لینس ہے، ایہدے نال ڈمبل نہیں کریدے۔ اس لینس کی آپ بتائیں، کوالٹی بتائیں اور اس کا نمبر بتائیں لوگوں کو۔ او، توڑتا جے۔ او، میں نہیں کیتا، آپ ستے آ جے۔ ایہہ پھڑو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ سکریچاں پے گئیاں۔ سکریچاں پے گئیاں۔ 10,000 دا ڈگ گیا جے۔ بس کر دے۔ ناظرین، فائنلی ہم نے سارا کچھ نکال لیا باہر۔ یہ اس کا، یہ ہوتا ہے ہڈ۔ ہاں۔ یہ جب وہ شیڈو آگے سے کچھ آئے نا، اس کو روکنے کے لیے ہوتا ہے۔ یہ آپ کو ابھی نہیں پتا چلے گا، میں آپ کو کچھ دیر بعد دکھاؤں گا۔ یہ اس کا ہڈ ہوتا ہے۔ ہاں۔ اکثر آپ نے دیکھا ہوگا، یہ آگے لگا ہوتا ہے۔ جی۔ اور چل بیٹا، چلو اب نکلو۔ نہیں، اوہنوں لا کے تے دکھاؤ، کیمرے پہ پورا لگاؤ نا اس کو، لینس کو، پتہ تو چلے نا لوگوں کو، ناظرین کو۔ جی۔ ہاتھ دکھا، صاف ہے؟ پکڑ کے رکھ اس کو۔ ایہہ ہن میلے ہو گئے۔ اے گبرو تھلے ڈگیا نا۔ اچھا، اچھا، اچھا۔ تے توں ایتھوں تھلے جانا چوتھی منزل چوں۔ اچھا۔ اچھا، کیمرہ پہلے صاف سی، ایہناں نے پینٹ تے لا کے ہتھ ہور گندا کرتا۔ ایہنوں لانا کیویں جے؟ اچھا، ادھر سے۔ ریڈ ریڈ پہ رکھنا ہے۔ فرسٹ ٹائم ناظرین، پہلی بار۔ وائٹ وائٹ پہ رکھنا ہے، وائٹ وائٹ پہ رکھنا ہے۔ ہاں، وائٹ، ارے وائٹ ادھر ہے نا، یہ دکھائیں مجھے، دکھائیں۔ یہ دیکھیں، وائٹ ہے، ادھر وائٹ ہے۔ اچھا، چھوڑ دو تو۔ آئی واہ۔ گھمائیں، کلک۔ Here we go. ہاں۔ نہیں چل رہیا۔ چل کیوں نہیں رہیا؟ ہاں، چل کیوں نہیں رہیا؟ اب بیٹری کون پائے گا؟ بیٹری تاں پا لو۔ ایہی گل اے نا، غریب نے چنگی چیز لے لئی، تینوں ایہہ نہیں پتا کہ بیٹری توں بغیر کیوں۔ ایہہ کی سولر کیمرہ لے لیا تسی، جیہڑا انرجی توں چلے گا؟ اوئے، آ پاؤ۔ 16 برس کی بالی عمر کو سلام، ٹھہر۔ ہیلو۔ اللہ دی قسم اے، انج ڈگ پینا چاہیے پڑھدے پڑھدے۔ اس کو نیگیٹو پازیٹو کر کے پازیٹو نیگیٹو میں ڈالنا ہے۔ نہیں، پٹھی ہے۔ وہ ایسے منہ کریں۔ ہاں۔ تو تمہیں پتہ زیادہ کہ مجھے پتہ ہے؟ اگے کر کے انج پش کرنا ہے۔ لو بھئی ناظرین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، یار کچھ منگا تو سہی مٹھا کچھ۔ یار، ایک کام کرو یار، کچھ رہن دو۔ مٹھا، ہاں۔ رہن دو چ ذرا مٹھا گھٹ پوئے۔ رہن دو، مٹھا تھوڑی گھٹ۔ اور ناظرین، فائنلی ہمارا camera is on and display is very beautiful. Oh my God! Check کرو میرا فریم، چیک کرو۔ رزلٹ۔ او مائی گاڈ! مینوں ویکھو کیسا آ رہیا۔ او فٹے منہ، میں پہلاں ہی کیمرے تے کیہدا منہ لیندا۔ تے تہاڈے اپنے نال وی میرے مولا، توبہ، میں کی لیندا۔ اک منٹ، شاٹ لو۔ آ ہا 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 ہا۔ جنیاں تعریفاں میں کیتیاں سی، ایہہ منہ جیہڑا کیمرے چ آ رہیا، ایہہ کی کیمرے دا رولا ہے یا تیرے منہ دا رولا ہے؟ یار، ایہہ اتوں ایہہ جگ بجھ کیوں رہیا ہے؟ ہیں؟ کی کہہ رہیا؟ جگ بجھ کیوں رہیا ہے؟ نو کارڈ کہندا ہے، وچ کارڈ نہیں ہیگا۔ بزنس کارڈ ہیگا تہاڈا؟ نہیں، تے اوہ وچ میرا ATM card ہیگا۔ اوہ پوے گا وچ۔ ATM؟ ہاں جی۔ ATM مرے کتھے پینا؟ تے ہر فوٹو دے نے 10 روپے کٹنے وچوں۔ ایہہ لا دئی یار گل، ایہہ اچھی گل۔ ہر ATM card پینا، ہر فوٹو تے 10 درہم کٹے جانے، پتہ لگے۔ تے کتے کتے بہتا کوئی بندہ مینوں کہے، "بھائی نال تصویر کھچنا"، اوہنوں کہاں، "نہیں یار، میرے کول پیسے نہیں ہے کارڈ چ۔" تے اک دن کوئی بہتا کوجھا بندہ، اوہدی فوٹو کھچی تے 60 روپے کٹے۔ آ ہا ہا گبرو، کیا کہنے گبرو، کیا کہنے۔ او مائی گاڈ، کیا رزلٹ آ رہا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اف، توبہ، توبہ۔ مبارک یار جانی بھائی آپ کو یار۔ یار، thank you یار گبرو۔ تہانوں کدی کسے نے راہ نہیں دتا، کیا کہنے، کیمرہ دے دتا یار۔ کیا کہنے یار گبرو یار، تو بہت، یہ ناظرین، ان باکسنگ ہو گئی کیمرے کی۔ بہت اچھا کیمرہ ہے ماشاءاللہ۔ آ ہا ہا ہا، ناظرین، سبحان اللہ۔ واہ ناظرین، ان کے کیمرے کی تو ان باکسنگ ہو گئی ہے۔ چلیں اوکے، میں آتا ہوں تھوڑی دیر۔ واہ، پہلا کیمرہ جیہدے اگے لوٹا لایا توں مرے۔ آ ویکھ لو کیمرہ، دیکھ لو۔ کیا اللہ معافی آ، دیکھو۔ 17.5 کلو دا وزن آ اوہدا، اللہ معافی، وڈا کیمرہ لئی پھردا۔ اوہ کچھ نہیں، فارغ آ ایہہ۔ یار۔ آہ کچھ نہیں ہیگا۔ آہ نرا ایہدا قد کاٹھ ای آ۔ اوہ، آہ لینس تے ویکھیں ذرا، دکھائیں اک منٹ۔ اللہ معافی آ، دیکھو کیمرہ، لو، لو۔ اوئے، اوئے۔ یعنی فوٹو کھچ کے اوہنوں کہو یار تھوڑا پانی تے پائیں ایہہ چ۔ یار، یار، ایہہ کیمرہ۔ ادھر تو ویکھو کیمرہ۔ بھائی، یہ بھی ایسا ہی ہے، یہ صرف اس کے آگے لگا ہے۔ لگدا ہے ایہنے جمیا ہے۔ بھائی، یہ صرف اس کے آگے، اچھا۔ یہ لینس لگا لو آپ۔ اور یہ لگائیں اس کے آگے۔ توں ایہنوں ہتھ کیہدے کول پچھ کے لا رہے ہیں؟ اچھا، یہ لگائیں اس کے۔ آہ دیکھو، اللہ معافی، اللہ دے ناں تے۔ یار دیکھو یار، کیمرہ کر، قسمے توبہ، اوہ۔ چلو بس، بس۔ چلو ناظرین، یہ تھا آپ کا ہمارا آج جو ہم نے سونی A7 لیا تھا، اور یہ آیا گفٹ جانی بھائی کو UK سے، UK سے؟ UK سے رضا بھائی نے بھیجا۔ UK سے رضا بھائی نے بھیجا۔ Thank you so much رضا بھائی۔ ہماری ان باکسنگ ہو گئی ہے اور میرے خیال میں پاکستان میں یہ پہلا کیمرہ ہوگا جو جو میرے پاس ہے۔ جو تہانوں کسے نے گفٹ دتا۔ So guys, thank you so much for watching. Okay, thank you, love you.